بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے تسیں سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسیں نا ہیڈ چ آئے، ہیڈ قادرآباد آئے ہوئے سی۔ ایتھے نا ریت سی، بچے وی اگے گھر بناندے پئے سی۔ مینوں وی نا بڑا شوق پیدا ہویا کہ اسیں اپنے بچپن چ نا ایہہ گھر بناندے ہوندے سی، جدوں نکے نکے ہوئی دا سی نا، تے اودوں ایہہ ریت دے، کدھرے ریت نظر آ جانی یا مٹی گلی نظر آ جانی، اوہدے گھر بناندے ہوندے سی۔ تے تسیں لازمی کمنٹ کر کے دسیا جے کہ تسیں ایہدے گھر بچپن چ کنے کنے بنائے ہوئے نیں۔ ایہہ دیکھو، بچے نیں ایتھے نا ایہہ بالن چن کے لے کے آئے نیں، بالن واسطے نا لکڑیاں۔ تے ایہہ دیکھو، لے کے جاندے پئے نیں اپنے اپنے گھراں دے وچ۔ تے میں نا ایتھے بیٹھ کے دیکھ کے نا مینوں بڑا شوق پیدا ہویا کہ میں وی نا ایہہ گھر بناواں۔ ایہہ دیکھو، ہن میں ایتھے دو کمرے بنا لئے نیں، میں ایتھے رہائش پکی پکی کر لینی۔ اک ہور میں ہن گھر بنانا۔ ایہہ ویکھو کیویں بناواں گے، گلی ریت اے۔ Kitchen, kitchen. ایہہ میں دو روم بنائے نیں نا، دیکھو۔ ایہہ دیکھو، کڈے سوہنیاں میں دیواراں وی نال چھوٹیاں چھوٹیاں کیتیاں نیں۔ دو کمرے بنا تے نیں، چھوٹی چھوٹیاں کوٹھیاں، کتنیاں خوبصورت ویسے لگدیاں پیاں نا۔ یقین کرو، بڑا بچپن یاد آیا، جس طرح دا بچپن سی نا، بچپن بچپن ہی سی انسان دا، بادشاہی عمر بندے دی۔ ہیرا بھائی۔ بچے اوہ لگے نیں۔ ادھر آؤ۔ بچے اوہ لگے نیں، بچے، بچے۔ ادھر آ۔ بچے اوہ لگے نیں، میں کلوز کلوز کرنا۔ اوہ دیکھو، بچے وی بناندے پئے نیں گھر۔ ہیرا بھائی، آ ویکھو، میں گھر بنایا۔ پیارے نیں گھر۔ تسیں ہیرا بھائی ایہدے بچپن چ بنائے سی کدے کدے؟ بڑے بنائے جی۔ کدی پھینٹا پیا گھروں؟ ادھر آ، ادھر آ۔ دھکا مار، کہہ کندھ آ رہی اے۔ ہائے اللہ، ہیرا بھائی کی کردے او، پھڑ کے کندھ ہی ڈھا چھڈی میری۔ ہاں؟ تھوڑی ایہہ کندھ بنائی؟ تے ہور؟ ریت دی۔ تے ہور؟ ایہہ تے باڑ اے۔ سائیڈاں تے میں دیوار بنائی اے نا۔ چلو ہیرا بھائی، تسیں پکی کرو انج کر کر کے۔ ہیرا بھائی، تھوڑی جیہی کندھ وڈی کرو۔ تے ایہہ لو۔ ویہڑا کھلا کرنا جی۔ آہو، تھوڑا جیہا ویہڑا کھلا کرو۔ مینوں یاد آ گیا جی، پہلا دور ہوندا سی نا، بڑے گھر ماشاءاللہ کھلے کھلے ہوندے سی تے سارے چار چار پنج پنج فیملیاں جیہڑیاں سن نا، کھلیاں اک گھر دے وچ رہ رہیاں ہوندیاں سن۔ تے ایہہ لو ہیرا بھائی، ایہہ نا گاواں وی آ گئیاں نیں، بھاویں ساڈا گھر ڈھا جان۔ سائیڈاں ہو جان گے۔ میں اپنی گل کمپلیٹ کراں گی تھوڑی دیر، بس ذرا نا۔ بہت خوبصورت نظارہ اے جیہڑا دریا دے کنارے دے۔ ایہہ دیکھو، اپنیاں نا گاواں نوں چرا کے لے کے آئے نیں کدھروں چارے۔ پہلا دور سی نا، بڑے بڑے وڈے گھر ہوندے سن۔ ہن تسیں نوٹ کیتا ہوئے گا کہ پنڈاں دے وچ وی نا بہت چھوٹے چھوٹے جیہے گھر رہ گئے ہوئے نیں، بہت چھوٹے چھوٹے گھر ہوندے نیں۔ پہلے ایہہ سی کہ چار چار پنج پنج بھرا وی ہوندے سن، اگر اوہناں دیاں فیملیاں وی ہوندیاں سن، اوس وڈے گھر دے وچ بسیرا کر رہے ہوندے سی اک اک کمرہ۔ ہن تے کمریاں پچھے لڑائیاں، گھر پچھے لڑائیاں، جگہ پچھے لڑائیاں کہ لوکاں دیاں بڑیاں محتاج دیاں چھوٹیاں چھوٹیاں جگہ رہ گئیاں ہوئیاں نیں۔ تے جے کول ڈیڑھ کمرہ ہوندا تے ادھا ہوندا، تے جیویں جیویں کٹی جاندی، جگہ کٹی جاندی اے۔ مینوں نا ایہہ گل کردی پئی سی ونڈی توں، ایہدے توں یاد آ گیا اک شعر کہ کاہنی ونڈ توں ڈرنے آں، ایس پکھنڈ توں ڈرنے آں، قسمیں باجھ بھراواں دے، خالی کنڈ توں ڈرنے آں، خالی کنڈ توں ڈرنے آں۔ کہ جیہڑیاں نا ونڈاں جیہڑیاں نیں، جدوں ونڈاں پین لگ جاندیاں، فیر بھرا بھرا، بھیناں بھرا آپس دے وچ بکھڑ جاندے نیں اک دوسرے توں، تھوڑی تھوڑی جگہ دے وچوں۔ اوہ ایہہ فلانا میرے نال کاہنی ونڈ کر گیا تے فلانا اس طرح کر گیا۔ دیکھو کیڈا خوبصورت بنایا کہ بھیناں بھرا نوں وی اک دوسرے، اک خون، اک ماں دے ہوندے نیں، اوہناں نوں نہیں احساس رہ جاندا۔ صرف اور صرف اوہناں نوں، ایڈے ایڈے پودے صحیح نیں، میں کڈھاں وچوں۔ آپے وڈے ہو گئے، پانی لگے گا۔ ادھر آ۔ ہاں۔ اوہ اگے اوہدے ماما نے دھیان لگا سن۔ اوہ سن دیکھو، اوہ اپنی ماما تے دھیان لایا اوہنے، پانی دے وچ جا کے ماں نوں ایتھے ڈبووے گا۔ ایہہ سن دوسری ماما اے۔ اوہ کبی گئی۔ اوہ کہندا واؤ، اوہنے ٹھنڈ لوانی اے۔ ایہہ بچہ وچارا کھلو گیا سانوں دیکھن لگ گیا۔ آہو۔ کمرے، کڈا وڈا گھر بن گیا ہیرا بھائی میرا ویسے نا۔ پودے کتھے لانے چاہیدے نیں مینوں؟ نہیں نہیں، اوتھے سارے چونہاں سائیڈاں تے۔ دیواراں دے اُتے لاواں؟ ماڑے ماڑے۔ چلو جلدی مکاؤ ولاگ جلدی۔ انج بنا کے۔ ہیرا بھائی والا فوٹو تسیں لاؤ نا پودے۔ میں نکاسی بنانا، تسیں لائی جاؤ۔ ایڈا خوبصورت لگدا پیا نا پودا لگیا۔ لو جی، میں اک وڈا سارا پودا لانی آں ایتھے، بالکل ایتھے لانی آں اک وڈا سارا، بالکل گھر دے کول۔ کدھرے کدھرے لانے آں نا، تاکہ نا ایتھے چھاں ہویا کرے فیر۔ ایتھے وی لائیے۔ پانی وی پانا سوکھا رہے گا کھالی دے۔ آہ لو پھڑو، تسیں لاؤ ذرا۔ میں نا ذرا ولاگ مکمل کراں۔ اچھا جی، ایہہ دیکھو، ایہہ گھر تے میرا کمپلیٹ ہو گیا تے ہن میں جیہڑے نا پودے وی لگائے نیں ایہدے اندر، ایہہ دیکھو چھاں واسطے۔ ایہہ ویکھو، ایہہ سارے میں چھاں واسطے پودے لگائے نیں۔ ایہہ میرا گھر سارا کمپلیٹ ہو گیا، ارد گرد وی جیہڑے سن میں پودے لگائے نیں سارے۔ چلو جی، بناندے ہی رہواں گے۔ ایہہ ویکھو جی، میں کڈا سوہنا گھر بنایا اپنا دریا دے کنارے، ہن میں ایتھے ہی رہنا کرنا۔ اچھا جی ناظرین، تہانوں میری ایہہ ویڈیو کیسی لگی اے؟ کینوں کینوں بچپن یاد آیا؟ تسی لازمی کمنٹ کر کے دسنا تے کینوں کینوں اپنا بچپن یاد آیا، تسی لازمی کمنٹ کر کے دسیا تے کنے کنے بچپن چ ایہہ کم کیتا ہویا، اوہ وی کمنٹ کر کے دسن۔ تے کیسی لگی ویڈیو، لازمی کمنٹ کر کے دسنا اے۔ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا تہاڈا بہت شکریہ جی۔ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔